الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسوله الكريم. الصلاة والسلام على بشير ونذير رحمة للعالمين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الراشدين الكاملين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تحاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی منم ادنا ثنا خان محمد غلام از غلامان محمد ہست مہمان خداوند دو عالم ہست مہمان محمد. جس دور میں نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد. قبر میں جو مشکل کشایا سرانے پہ بیٹھے جو دیکھا نبی کو نکیرین کو بھی حیا آ گیا. اور جے قسمت وچ پھر کوئی نہیں تے پند مدینے دا ڈھیر کوئی نہیں. میں آپ ون جانتے ونج نہیں سکدا جے سونا صدا وے تا دیر کوئی نہیں. میں وہ سنی ہوں جمیل سرانے پہ بیٹھے جو دیکھا نبی کو نکیرین کو بھی حیا آ گیا. اور جے قسمت وچ پھر کوئی نہیں تے پند مدینے دا ڈھیر کوئی نہیں.
میں آپ ون جانتے ونج نہیں سکدا جے سونا صدا وے تا دیر کوئی نہیں میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام دوست باواز بلند سرکار دی بارگاہ درود و سلام دا نظرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیکہ یا پڑھ لو اچھی آواز نہ پڑھو الصلاۃ والسلام۔ کئی بندے درود پڑھن نال نا کئی ڈر جاندے نا تے کئی اکھاں بند کر کے تے تصور سرکار دے روزے دا لے آندے نے تو کئی ڈردے نے بھی شاید ساڑی جیب نو بڑھاواں پہ جاسی تو میں پیر ہاں میرے کو دم ہے جڑے بڑھاویں لا لیندا ہے گھبراون دی لوڑ نہیں جنوں پہ جاوے میں نو داس دے مان ہاں تو اے جا بڑھاواں لا سائیں پیشاں پونا بھی نہیں بھی ایک واری سارے مل کے سانو بھی بندہ ہی ہوئی سونا لگ ہے جڑا سرکار نال پیار کردہ ہے۔ میں ممبر رسول دے بیٹھا چونک جو بیٹھا ہوئے نا کوئی جتیاں سیندہ موچی بھی ہوئے سرکار نال پیار کرنا لاتے اسی ہون دے جوڑے بھی چک کے آدھی پگڑی تے رکھن نو تیار ہیں کیونکہ حضور نال پیار کر دے تے جے سرکار دی محبت نہیں تے باہمیں کوئی وقت دا وزیر اعظم بھی بنا پھر دو ہوئے لالا سلام لینا تے دور دی گالے اسی تے آدھی جتی دی مٹی دے برابر بھی نہیں سمجھ دے ساڑھا اس سے بندے نو سلام ہے جڑا حسین دے نانے دا غلام ہے تے غلام بن کے سرکار دی بارگاہ درود و سلام دا نظرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی وکھرے نظارے سرکار دے دوارے وکھرے نظارے سرکار دے دوارے او جھک دین چن تارے سرکار دے دوارے او میری بھی گل بنی ہے تیری بھی گل بنے گی میری بھی گل بنی ہے تیری بھی گل بنے گی اے کتھے بنے گی سرکار دے دوارے او سرکار دے آواز نہیں آ رہی سرکار دے دوارے سرکار دے مار لو ترلا نال پڑھ لو جے پیسیاں دا روڑا ہے تے میرے نال آدھ ونڈا لمانے سید سخی ہوندہ تے پر میرے جیتا جور لامنا بہت نہیں رہے میں نہیں آدھ ونڈا من دے وکھرے نظارے سرکار دے دوارے او جھک دین چن تارے سرکار دے دوارے او جرمات ہووے نادم جرمات ہووے نادم جڑا بندہ گناہ ماں تو شرمندہ ہو گیا ہے رب آندہ میرے محبوب دے بوئے تے آ جائے یا اللہ آگئے تے کی کرسیں فرمایا میں ساری زندگی دے گناہ معاف کر دے سا سبحان اللہ
یہ کسی پیر دا کہنا نہیں ہے یا کسی مولوی دا کہنا ہوئے، یہ اللہ دا قرآن کہہ رہے ہیں۔ اور جرمات ہوئے نادمی آئے جو در تمہارے، جرمات ہوئے نادمی تو جس لئے کہ گاہ کاندہ نا تو جیتا پڑی کھڑا ہوندہ یا اللہ میرے باپ دی روح نو پچا دے. تو چاند دنہ تو بعد گزر ہویا تو پھر مردے نکلے بیٹھے نے سارے دوڑے. آج وہ بابا بھی دوڑ پیا جڑا نہیں سی دوڑیا نا، آج وہ بابا بھی بھاج پیا. انہوں نے کہا بابا جی آج تسی کیوں بجے ہو؟ تو بابا رو کے کہنے لگا جڑا قرآن پڑھنے والا سی نا دنیا تو ٹر گیا، ہن پڑھنے والا کوئی. اللہ میرے تے راضی ہے کہ میرا پتر حافظ قرآن ہے، پر مینوں ثواب دی بڑی ضرورت ہے. اس محفل وچ کتنے جوان ایسے بیٹھے ہو من گئے ایمانداری نال دسن ممبر رسول تے، اور میں بیٹھا تے تسی میرے سامنے بیٹھے ہو ایمانداری نال دسنو کنے جوان جنہاں دے ماپے ٹر گئے، کنے برائن اپنے موڈیاں تو لا تے ویکھو نا تے کئی لاشاں دے نشان ہو سن جڑے اسی موڈیاں دے چاں کے قبرستان چھڑ کے آئے. کوئی مڑ کے آیا تو کنے جوان ایسے برا ٹر گئے کہ جنہاں نے کئی سال ہو گئے ایک سورۃ فاتحہ بھی پڑھ کے نہ بخش سکتے. ذلت اس میں وڈی ہو سکتی کوئی؟ یاد رکھ لیں سجنا اے دنیا 4 دن دی دنیا، اے ملے 4 دن دے ملے، اے کسے نالی وفا نہیں کیتی، اور کسے نالی وفا نہیں کیتی،
اس دنیا بے اتباری اور کسے دیتے پیر نہ لگے اور سب ٹر گئے واری ہمیاں صدا نہ باغا وچ ہمیاں بلبل بولے اور صدا نہ باغا وچ ہمیاں بلبل بولے میاں صدا نہ بھاگی بہارا صدا نہ مپے نہ حسنی جوانی اور صدا نہ صحبت یارا صدا نہ مپے نہ حسن جوانی تے صدا نہ صحبت یارا یاراں دی صحبتاں بھی نہیں ہونی. آج تے افضل شاہ روز جاوے بیلی پیر پھدن والے آئے شاہ جی تواڈے تو بغیر گزارا نہیں ہے. میں ویکھ سا جس دن میت اٹھ گئی کون رسے نو مناندا ہے گلاں کوڑیاں جان نکلن دی دیر ہے لوگ تیری گھڑیاں تے ٹائم ویکھن گے منجی دے پاوے بھی پکڑ کے آکھن گے ساڈا سجن ٹر گیا پر گھڑیاں ویکھن گے جنازہ کس لے اے جڑے کہندے سی مرانگے تے نال تیرے آج گھڑیاں دے ٹائم بھی بین دیتے یہ کوڑ ہے سارا کچھ ایویں دنیا میں تو بھی لپے رہا ہاں جی دنیا میرا فلانا بیلی کوئی تانے کم آسی کوئی کچھریاں میں کم آسی اوہ آ جائے اس رسول دا پلہ پکڑ لے اور جنہیں دنیا میں بھی کم آنا ہے تے قبر میں بھی کم آنا ہے تے حشر تے میدان میں بھی محمد نے کم آنا ہے بار تو صحیح تو رسول دا قبر 2.5 فٹ چوڑی 6 فٹ لمبی بیلی آکھن گے مٹی پاؤ مٹی منہا خلقناکم فیہا نعیدکم منہا نخرجکم تارۃ اخری اے بار بار بک مٹی دے پاس ہیں کوئی سے یہی نہیں آکھنا کہ افضل شاہ دے نال آج رات تک گزارا قبر ہے قبر 2.5 فٹ چوڑی 6 فٹ لمبی نہ قبر وچ بو آتے نہ باری پر کم آئے گی محمد دی یاری اس سے وجہ تو افضل شاہ پوری دنیا میں اعلان کردہ پھر دے اعلان کیڑا نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ میں تمہارا ہوں میں تمہارا یا رسول اللہ میں تمہارا ہوں میں تمہارا یا رسول اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت 100 بار تباہی کے کنارے سے مڑا ہوں یہ تیرا کرم ہے جو بکھرنے نہیں دیتا یہ تیرے در کی گدائی کا اثر ہے آقا کہ تیرا حبشی سورج کو ابھرنے نہیں دیتا اور ایک نام بچاتا ہے مجھے رنج و علم سے ایک ذات ہے جو مجھے بکھرنے نہیں دیتی مجھے اور کوئی نہ بچائے ناصر ایک نعت ہی سرکار کی مجھے مرنے نہیں دیتی. اچھا بھی تھکے تھے نہیں بیٹھے میں بس میں مختصر دیا ٹائم کی ٹائم ہویا جی 11:15 ہو گئے تھے میں مختصر دیا ٹائم میں 4:30 بجے تو انہوں چھاڑ دے سا کی میں ان کہہ رہی ہیں کی کاڑ لگیاں نے کللے بھائی جاگ دے بیٹھے ہو
پچھلے اور یہ سمجھی کھڑے بھی شاہ اور دے اگوں تے آ لٹکی کھڑی بھی اسی کہڑے نگے پہ آنے ہیں پر انہاں نوں نہیں پتا جیڑی اینک میں لائی بیٹھا ہے انیرے وچ بھی ویندی ایک باری ہاتھ چک کے آکھو نا سبحان اللہ ایک باری اور کہہ دیو نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ میں تمہارا ہوں میں تمہارا یا رسول اللہ اور سجنا دامن مصطفیٰ نہ چھوڑی اے زندگی 4 دن دی زندگی آجا کملی والے دی غلامی دا پٹا پالے جدو سرکار دی غلامی دا پٹا پائے گا اور تیری دنیا بھی سونی ہو جائے گی تیری قبر بھی سونی ہو جائے گی اور تیرا حشر دا میدان بھی سونا ہو جائے گا دنیا بھی سونی تے قبر بھی سونی تے حشر دا میدان بھی سونا اسی آنے صرف دنیا سونی ہو جاوے سانو کا دی لوڑے قبر سو روشن کرن دی تے حشر دا میدان روشن کرن دی کا دی لوڑے میرے بھائی امام الانبیاء دے سونے غلاموں جا کملی والے دا دامن نہ چھوڑی اللہ رب العالمین نے اپنی محبت دا اعلان کیتا ہے فرمایا میری محبت میرا پیار اور آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک 1,93,999 پیغمبر آئے فرمایا میری محبت میرا پیار میری محبت میرا پیار آدم دے بیٹے شیش آئے فرمایا شیش ہے میری محبت شیش دے بیٹے انوش آگئے انوش دے بیٹے کینان کینان دے بیٹے مناہیل مناہیل دے بیٹے یارو پیغمبر آندے گئے رسول آندے گئے فرمایا میری محبت میرا پیار میری محبت میرا پیار پر جدوں واری آئی دکھیاں دے دکھ ونڈن والے دی جدوں واری آئی بے سہارا دے سہارے دی جدوں واری آئی غریبان پیار کرنے والے دی جدوں واری آئی یتیمان دے سر تے ہاتھ رکھن والے دی جدوں واری آئی ابو بکر دے آقا دی جدوں واری آئی عمر دے داتا دی عثمان دے ماہی دی علی دے پیر دی اور بلال حبشی دی اکھا دی ٹھنڈک دی جدوں واری آئی سونے مصطفیٰ دی فرمایا سونے میری محبت میرا پیار پر سجنا تیرے واسطے قانون بدل چھٹے نے یا اللہ قانون کی بدلائی فرمایا او سونا قل ان کنتم تحبون اللہ پیار کرنا چاہتے ہو تو سونا اے تیرے دروازے دیا کے پہچان اور جرا تیرا بڑھ گیا میرا بڑھ گیا سجنا جڑا تیرا بن گیا او میرا تے جڑا تیرا نہیں او میرا نہیں تے جڑا تیرا نہیں باویں دنی جیڈی رکھی پھردا ہوئے تو سمجھ لوی اندی اندر آلی ویرنگ دے گھانگے اڈے ہوئے نہیں تو اونج باویں کلین شیب بھی ہوئے پر ہوئے حضور نال پیار کرنا تو ان دی تار سدھی مدینے جڑی ہوئی جائی
کئی پھر دن میں بس اللہ کو مانو بس گل چھڑ دیو باقی تو میں کہا اللہ نو منن نالے آ ڈائریکٹ کنڈیاں پاون والے دے پٹاکے وگدے ویکھے نہیں نہیں ویکھے ڈائریکٹ کنڈی پاوی تے کئی لمکے پے ہوندے میں بھی کھانا تانوں او موسیٰ علیہ السلام دے امتی جدو کوہ تور تو جناب موسیٰ علیہ السلام میرا انداز سادہ ہے پر میں گل پکی کردہ بھی ہے جدو موسیٰ علیہ السلام واپس جانا نا تو قوم نو دسنا بھی رب دیاں گلاں تو قوم دے دل وچ اشتیاق پیدا ہو گئی بھی رب دیاں گلاں ایڈیاں سونیاں تو رب آپ کیڈا سونا ہو سی قوم دے سارے بڑے بڑے کٹھے انہاں کا سانو بھی کھا کنا آکھا موسیٰ آپ اکھا بند کرنا ذرا میں نے لگدا پیا تسی تھکے بیٹھے آ بندہ ادو باسی لیندہ ہے تو منہ پٹدا ہے تو لگدا ہے مینوں کھاندا ہے دروئی ہے میں پہلی باری آیا جب بولتے آئی گیا جڑا حالات تو بنائی کڑا لگنا بوئے تو باہر نکلنے نہیں دینا ایڈا منہ تو کسے بلان دا نہیں جڑا تو پٹنا ببو بڑا بیٹا ببو اچھا او قبلہ پیشہ ویندہ پیا ہے یہ بھی سیانے بندے دی نشانی ہوندی پیشہ ویندہ ہے بھئی اگلیاں نو میرے تے شک نہ ہوئے بھی او ہستی میں ہاں بولتے آ گیا پیشہ نہیں آندہ ہاتھ توڑا رکھے پر امید ہے کہ میں ان باہمیں 4 گھنٹے کرا تو بس ہی نہیں لیندہ ہے اللہ موسیٰ علیہ السلام دی امت انہاں کے سانو بھی کھا فرمایا میں نہیں ویکھا تو توانو کی تو بھی کھانا پر بوڑے ویر پہ انہاں کا سانو بھی کھا تے دھمکی پتہ ہی کیڑی لائی اگر نہیں تو کلمہ چھڑنے آؤں کلمہ چھڑنے آؤں موسیٰ علیہ السلام نے بڑی اوکھا فرعون کو بچا کے لے آندہ تے پھر اگو جناب دریا بچو بھی کڈا تے جنتی کھانے منو سلوہ لتا تو سارے کھاندے بھی رہے تو موڑ بھی جناب موڑ چھاڑ کے وچھے مگر بھی لاگ گئے وہ جڑا سامری بنایا سی سونے آڑا وچھے مگر انہوں سانو بھی کھا یا اللہ اے آن دن اسی تینو ویکھنے فرمایا موسیٰ تو نہیں ویکھا تو اے کتو ویکھ سکتے ہیں میں تانو حضور دے دربار چلی جانا ہے قوم ویر بھی انہاں جنہیں اسی ویکھنا تو جے رب نبی دی نہ مندانا تو آج دے ملوانے موڑ کھڑے ہو جانے انہوں نے نہیں ویکھو رب نے نبی دی موڑ دیتی اللہ فرمایا سجنا تیری موڑ نہیں ہے نہیں تو بلا کلیمہ دی بھی کدے کوئی موڑ دے تو کلیم ہے میرا تیری میں موڑنی نہیں ہے پر انہاں نو آخ بھی قوم بچوں 70 بندہ تو لے لے جڑا زاہد تیابت تے نیک ہوئے جڑا 24 گھنٹے مسلح تے بیٹھا ہوئے 70 بندہ لے لے تے آجا کوئی تور دی چوٹی تے آپ نے فرمایا بھی 70 بندہ کٹے ہو جاؤ نیک بندے چوک لے قبلہ چوک کے ایک سیڑ دے کر لے فرمایا آؤ تانو رب بھی کھاما جس لئے موسیٰ علیہ السلام ترن لگ گئے تو جڑی پچھلی قوم آئی وہ باج پئی وہ نہ کہاں تو اسی 70 جاندے پہنے اسی بھی جاسا ہے انہاں بھی جو کئی گھڑا سے آنا سی انہیں ناڑا انواقع انہیں آکھا اوے چوپ کارے اے نٹھل لو ہے جڑا آندہ اسی بھی جاسا ہے ایک باری سانو راہ بھی خامن دیئے تے موڑ دے رات آپا بجے رہے کرسا وچو موڑے اندھی لوڑ ہی نہیں رانی ارشد بیٹھا رحمان بھی آدھا ایک ریاؤ تو صحیح 70 بندہ کیا کوئی تور دی چوٹی دے کھڑا ہو گیا اللہ فرمایا کلیم انہوں نے کہا ڈریکٹ میرے مینے نہ ویکھنا یا اللہ کدے ویکھنا فرمایا ان دی چوٹی مینے ویکھنا ہے پہاڑ دی چوٹی مینے تو میں آدھے نور دی تجلی دا اسا سٹنا ہے تے جے تور رہ گیا تے اے رہ گئے تے مڑ اگلی گال بھی کر لئی سے ہون سارے کھڑے نینج کر کے وین دے
اللہ نے اپنے نور دی تجلی دا سوئی دی نوک دا کروڑواں حصہ سوئی دی نوک دا کروڑواں حصہ جدو انج کر کے تجلی سٹی نا تو جڑا پہاڑ سی وہ ریزہ ریزہ ہو گیا تے سوا ہو گیا تے جڑے پھیکی اوری ویکھن آیا ہے وہ بلے لاگ گئے. اللہ دا نبی 40 دن بے ہوش پہ آئے کیونکہ نبی پاور زیادہ سی نا آگ نہ ساڑ سکی نور نہ ساڑ سکیا. اللہ دا نبی 40 دن بے ہوش پہ رہے تو 40 دنوں تو بعد ہوش آیا بھی میں ویکھاں تے صحیح بھی وہ جڑے رب ویکھن آیا ڈائریکٹ کنڈیاں آڑے وہ گئے کی دے تے جس لے نگے پئی تے بیلی ہوری تے پیتی پیتی ہوئے پہ ہے. اللہ اکبر. نبی نے پھر ہاتھ بلند کی تھے یا اللہ انہاں نو زندہ چکر فرمایا موڑ جیوان دا بھی ہیں یا اللہ مہربانی چکر انہاں نو زندہ چکر مہربانی چکر تاکہ اے پچھلیاں نو دسن بھی رب ویکھنا سوکھا نہیں نے اور جڑے پیچھے لائی بیٹھے نا آساں بھی ایک باری راہ ویکھ آر دے تے دڑکیا سٹی رکھسا ہے اے تاکہ پچھلیاں نو دسن بھی رب ویکھنا سوکھا نہیں ہے. فرمایا ہے کلیم اشارہ کرنا تیرا کم میں اشارہ کرنا تیرا کم میں انہاں نو دوبارہ زندہ کر دینا او میں رب العالمین دا کم میں. اللہ دے نبی نے اشارہ کیتا فرمایا کم باذن اللہ اے اللہ دے حکم نال کھڑے ہو جاؤ بس آکھن دی دیر ہے. جڑا 70 بندہ سڑ کے سوا ہو گیا سی اور کھڑا ہو گیا تے یا کھڑے ہوئے تے انج پہاڑی تو وسطی میرے بھاج پہ دڑکی لا دیتی پیشا. فرمایا کھڑو وہ رب ویکھی جاؤ آدھیا سی نہیں ویندہ تو ویکھتا تیرا کام جا آیا ہن جملے ضائع نہ کرنا جے کلیم نال رب گل کردا ہے سونا قوم کہندی ہے اساں وی رب ویکھنا ہے پر جدوں سونے نبی دی واری آئی رات معراج دی او سونا محمد سرکار اتنے قریب آ گئے تے سرکار نے رج کے رب نو ویکھیا تے جدوں واپس آئے فرمایا صحابہ رأیت ربی فی احسن صورہ فرمایا میں اپنے رب نو بڑی صورت جو ویکھے آئے تو کسے صحابی نے نہیں کیا سونا جے تسی ویکھے آئے تے سانو بھی وکھاؤ کسے ایک صحابی نے نہیں کیا جے موسیٰ علیہ السلام دی قوم کہندی ہے اے کلیم اسامی رب ویکھنا ہے اور تسی صحابہ نے کیوں نہیں کیا اسی بھی رب ویکھنا ہے. اور مدینے وچوں آواز آئی اور کمرے ہو گئے اسی رب کیویں ویکھ دے اسی تے جدوں دا محمد دا چہرہ ویکھیا ہے سانو رب ویکھن دی بھوکی رب ویکھن دی بھوکی نہیں ہے اور اسے وجہ تو اسی آنے ہیں اور بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ. بڑے سوکھے لفظ نے نال نال پڑھو او بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنہ. کئیاں بندیاں دے منہ تے جلدی لفظ نہیں چڑھ دے تو آپا پنجابی چ نہیں بندہ رونا نہ آندا پیا ہوئے تے رومن رنگا بندہ منہ ہی بنا لوے جد نات نہیں آندی پئی تے نال اون چکر تاویں گزارا ہو جس
سرکار دا سنا خان بن جا تو تاکہ روزے قیامت حضور دے سنا خانہ دی فرست نکلے نا تو بیچ 14 SPH بیٹھن والے حضور دے غلاماں دا نا آیا پیا ہوگی او بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی ہاتھ بلند کر لو ہاتھ بلند کر کے جھنڈے بنا کے پڑھو لا کیمرے والے ذرا کیمرہ لائی ویکھی کون نہیں پڑھدا پیا بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی ہم میٹھے مدنی تیرے نین سونے میٹھے مدنی او تیرے نین سونے او نال تیرے حسن حسین سونے بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا ہم مدنی میٹھے مدنی پڑھیا مہارا سبحان اللہ کدو پکڑیاں جدو اماں علیمہ ڈاچی لیتے آئی ہے سبحان اللہ میٹھے مدنی پڑھیاں اور میٹھے مدنی پڑھیاں مہارا اے پٹی ڈاچی تے آئیا بہارا اور بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی بندے دی زبان تے جاری ہو جاوے تے انداز سے ایڈا سونا ہوئے اگلے دن ایک چاک کے گھوڑے آنے وہ تے تقریر ہے جو تقریر کرن تو بعد جنہیں محفل کرائی انہیں پرچہ ہو گیا تو صبح ایسا چو صاحب نے منچنا بعد دن انہوں نے صدیہ بھی انہیں آکھا جی آ بھائی بے لیا انہیں کہا کیتا کی تے ایسا چو دے کمرے وچ کھڑا ہو کے کہنے لگا کہ کی پوچھنا ہے کہ بسم اللہ سبحان اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی کہنے لگا کہ پیا پڑھنا ہے کہ جڑا کچھ سندا پیا وہی پڑھدا پیا آخے کیتا کی آخے جرم ہی ہے میں نبی دے یاران سلام پیش کیتا ہے او بسم اللہ میٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی او میٹھا مدنی حلیمان چایا او میٹھا مدنی حلیمان چایا او بن کے رحمت یا دنیا تے آیا او بسم اللہ ڈٹا مدنی او نانو سلام جنہ ڈٹا مدنی یار ایڈا سونا نبی ایڈا کریم نبی کسے سیک صحابی نے نہیں کہا سونا تسی حضرت نو ویکھ کے آئے ہو اسی بھی ویکھنا ہے وجہ کی سی او تو سونا او تیرا گنبد سونا او تو سونا او تیرا گنبد سونا اور تیرا سونا شہر مدینہ اے آزم ایڈا اے حسنی مہیدہ اور جنو ویکھے آٹھری دا سینہ اور تو سونا اور تیرا نام بھی سونا میاں دل دی تاری ہلاوے اے عاشق دے لبی جبیاں باندے اور جد نام محمد آوے نعرہ تکبیر
नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत, नारा हैदरी। आशिक दे लब जफियां पांदे ते जद नाम मुहम्मद, ओए हजूर तू बगैर गल नहीं बननी ने। ना लम्मे पेंडे पा मुल्ला, ना इल्मा विच पसा मुल्ला, बस यार दी गल सुना मुल्ला। एडा सोहना नबी, एडा करीम नबी। कोई एक सहाबी नबी पाक दे गुलामां विच कोई एक गुलाम मैनू विखा दियो जिन्हें आखा हो भी असीं भी रब वेखने। क्यों नहीं आखा? जिन्हें हजूर नू वेख लिया ना है। कई बेली आखते हैं कि जी ये एडी शान बयान करते नबी पाक दी रब नाल भी वधा देते। तो जेड़ा ये सवाल करे ना उन्होंने आख तेरे रंगा ही कमला बंदा कोई नहीं। जे तू पढ़िया होवे ना तो सवाल ही कदे ना होवे करे। आखिर जी वो किवें? आखिर रब दी शान नाल भी वधा देंदे। तो पहले जेड़ा कमन वाला है वो रब दी शान दी हद मुकर्रर कीती खड़ा है भी इत्थों आ शुरू होंदी पई ते आ हद खत्म होगी। तो कोई चीज वधावांगे तो इहदे नालों अगां वधेगी ना। तो जे इहदी हद ही ना होवे तो असी कौन होने वधावन वाले? तो रब आप आंदा सोना जिथे तक मेरी खुदाई है ना उत तक तू मुहम्मद दी मुस्तफाई है। खुदा दी कसम है हजूर दे गुलामों गल बन जाने पर थोड़ा जिहा रुख सिर्फ मदीने वाल रखो, हजूर वाल रखो। जदों सरकार मदीने आए ना तो तलहा नामी एक कबीला सी जड़ा मदीना शरीफ तो दुरेडा हा। तो या मदीने हजूर आए ना तो हूक पै गई भी एडा सोहना बंदा है कि जेड़ा उन्होंने वेंदा है उंदा ही हो जाता है। तो इंसानी फितरत है कि जेड़ी गल तो बंदा कोई रोके ना तो दिल करता है भी उयो करिए। तो हजरत तलहा है ये 7 बिरा सन ते सारियां नूं छोटे हजरत तलहा है चंद साथ जवानी चढ़ते पे है तो सोहने बड़े है हजरत तलहा। तो इन्हां दा बाप ये सी कि जिहड़े राहां विच हजूर लंघना ना लुक लुक के कंडे बिछाने हैं। अज उम्मत ते किहड़ियां मुसीबतां आईयां ने 14 SP वाले हो साडे ते किहड़ी असीं तां खांदे पे ते सौंदे पे हैं डेढ़ वड्डे कर ले सानू होर काम ही कोई नहीं। खुदा दी इज्जत दी कसम है रसूलुल्लाह दे कदमा कद नलैन मुबारक नहीं सन हजूर दे कदमैन मुबारक। ते एक बारी कंडे पै सन ते रसूलुल्लाह दे तली विच कंडे सारी तली मुबारक विच कंडे लग गए। ते इमामुल अंबिया नूं तकलीफ बड़ी होई तो रसूलुल्लाह ने इंज वेखा ना तो पूरी तली मुबारक विच कंडे लगे। हजूर ने इंज करके एक कंडा कढ़िया ना ते आसमान में रोक के अर्ज की या अल्लाह मैं मुहम्मद ते कंडियां दी तकलीफ बर्दाश्त कर लैसा पर मेरी उम्मत को जहन्नम दी अग बर्दाश्त नहीं होनी। या अल्लाह इन्हां दा रुख बदल दे। जड़ा नबी तेरे वास्ते रो रो के दुआवां करदा रहे तो एक बारी भी रुख हजूर वाल ना कीता। इस तो वड्डी कोई जिल्लत हो सकती? हजूर है और लोक लोक के कंडे बिछाने। ये तलहा नूं घरों बाहर नहीं निकलन देंदे सन भी ये ना हो कि मदीने टुर जाए। तो जिस दे मदीने टुर गया ना तो आंदे आए ये बाल है तो जे इन्हें ओनू वेख लिया तो मुड़ इन्हें पिछा को नहीं हटना। एक दिन 6 बिरा वेड़े च कोई बूढ़े नूं कोई काम पै गया उन्हें कहा तलहा जा मदीने ते जावन आवन करी। उन्हें कहा बाबा मैं बस आ गया तो हुणे आया ते खबरदार उता ना वेखी जे किसी नाल गल भी अगू कोई गल करे ना तो उन्हें मुंह मने ना वेखी। उन्हें बाबा क्यों आखे मत उइयो होवे। ते मदीने शरीफ आ गया यारो मैनू अरबी दे गरे में ओ पत्थरां ते तेरी उल्फत यारी रुला छड़िया मैं फेरी विराजी ओ किस्मती ते लाजी पाला कर में कमा छड़
چھڈیا انج کر کے ٹرتے ٹرتے مدینے شریف دی گلیاں وچ داخل ہو گئے تے طلحہ گلی اس وچ پہ گئے اور جس گلی وچ نبیاں دا سردار پی آیا ہے طلحہ مدینے دی گلی دا موڑ مڑے تے فطرت ہے جدو بندہ موڑ مڑدا ہے پہلی نظر اگے پھیندی ہے سامنے انج طلحہ مدینے دی گلی دا موڑ مڑے تے سامنے نبیاں دا سردار بھی آیا ہے تے بس نظر لگی سرکار دے چہرے تے بس یا نظر لگی لگ گئی چوٹی محبت والی تے عشق نشے وچ آیا اور لگ گئی چھوٹے محبت والی تے عشق نشے وچ آیا اور تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلایا نعرہ تکبیر نعرہ رسالت تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر ہے جدو آنکھ پا کے تکیا سی دل میرا ہو گیا دو ٹکڑے لکھ شکر کے اس دیا نظران دا میں نو وار بچاؤنا نہیں ہے لکھ شکر کے اس دیا نظران دا میں نو وار بچاؤنا نہیں ہے ان دی نظران دا وار ہے جاسی بات ہی نہیں سکیا طلحہ اندھ کر کے حضور نے ویکھی جاندہ سرکار قریب آئی جاندہ جدو حضور قریب آگے نے سرکار بھی کھڑے ہو گئے طلحہ ویکھی جاندہ ہے تے میرے نبی نے فرمایا جوانا کون ہے تے کتوں آیا ہے ہکری آنج کر کے کہنے لگا کہ مسمک تو اڈانا کیے میرے نبی نے فرمایا اسمی محمد اوکیڈا سونا نام محمد دا کیڈا سونا نام محمد دا ایسی نادیا ریسا کون کرے ایسی نام نو لگ دیا اور دو میمہ ایسی نام نو لگ دیا اور دو میمہ اور ایسی نادیا ریسا کون کرے کہنے لگا تو اڈا نا کیے میرے نبی نے فرمایا میرا نام محمد ہے پس یاد سنیا تے سرکار دے قدمی ڈگ بھی کہنے لگا تسی اور جڑا اینا نظران پیاریاں نے آخر میں سنیا ہے کہ تو اڈا جادو اینا چل رہا ہے کہ ہر بندے دے اثر کر جاندہ ہے تے قدمہ میں ڈگ کے آندہ ہے جے تو اڈا اے جادو ہے تے پھر میرے تے بھی اثر کر گئی نعرہ تکبیر جتھے ویکھن حسن دا جلوہ کئی جال وچھامن اکھیاں تے پلکاں دی کدی سیج سجامن کدی وچھلیاں جامن اکھیاں تے جے پھس جاوے حسن دا پنچی نا اکھ جمکامن اکھیاں آزم جتھے پیش نہ جاوے اتھے مفت وکامن اکھیاں آپے لامن آپے رومن آپے مڑ پچھتامن اکھیاں تے لنگ جمن لاہو تو اگے بڑی دور پچھاون اکھیاں آزم ہو اکھیاں والے جڑے رب نہ اینج کر کے نظرہ پہنیا حضور وہ تسی ہو سرکار نے مسکرا کے فرمایا کی سنے رو کے کہنا جگ نال سونیا پھر میں نے کلمہ پڑھا حضور نے کلمہ پڑھایا آیا کسی اور کام سی تا لگ گئے سارا دیں گزارا حضور دے پچھے جدر حضور جانا پچھے پچھے میں او بوڑا اڑیک دے بھی کس لئے آسی ادھر اذان دا ٹائم ہو گیا نماز بلال نے اذان دیتی اللہ
चुके तलहा उठी जी हजूर मैनू हुण छुट्टी पर मैं नमाज नहीं पढ़ती हजूर मैनू तो कोई शह आँदी नहीं तो हजूर ने मुस्कुरा के फरमाया मुड़ जाती बारी मैनू मिली तो जा हजूर ने अपना सीना खोलिया तो इंज करके सीने ला के ना थोड़ा जिहा दबाया तो फरमाया जा के हुण नहीं जाना हुण नहीं जाना फरमाया क्यों नहीं जाना कि हजूर जेड़ा कुछ नहीं आता वो आवन लग गया हजूर के पिछे नमाज पढ़ी ते जिसले नमाज पढ़ के उठी जाना तो उच्ची आवाज ना कलमा शरीफ पढ़े उस तो सरकार मुस्कुरा के फरमाया तलहा हौली पढ़ी हौली पढ़ लवी हजूर मेरे को हौली नहीं पढ़ा जाना फरमाया मुड़ो पिछले वो डांगा कास ली सुनी हजूर एंड आदि पिंडे ते हाथ जिसम ते हाथ ला के ना ते रोक के कहने लगे सजना जो मारन गए ना तो आज जिसम भी तो तेरी गुलामी आस्ते बने हैं टुर भी पहले ही गल्लां होने लग गई 6 बिराद हुए भी आ गए उन्हें बाबे को पूछो उन्हें तलहा कि दे उन्हें कहा गिया मदीना उन्हें कहा आज नहीं आंदा ही बात उन्हें गल्ला किसले उन्हें वल्ले दा गल्ला ते अजे तक नहीं आया लगदा गिया अल्लाहु अकबर पहले ही गल्लां होंदियां पईयां तलहा कलमा शरीफ पढ़दा पढ़दा जदों दरवाजे ते पहुंचा ना ते दरवाजा खड़काया अंदरों आवाज आई कौन है ते तलहा ने बारू खड़े होके बोले खिला इलाहा ला पढ़ लो ना मैं वेंदा पिया कईयां बंदियां दा कलमे तो भी हाथ तंग मैं वेखी हुण जरा सज्जे खब्बे नजर मारी वेखी कौन नहीं पढ़दा पिया ला इलाहा ला पढ़ लो ला इलाहा हाय कलमा जिक्र इलाही दाए कलमा सोने माही दा है कलमा जिक्र इलाही दा ए कलमा सोने माही दा ओए कलमा सब नो चाहिदा पढ़ो ला इलाहा ला पढ़ लो ला ओए कलमे दे राज यारे ने ओए सिंधु दे बेड़े तारे ने ओए सिंधु दे बेड़े तारे और सानू दसिया मुहम्मद प्यारे ने पढ़ो ला अल्लाह मुहम्मद रसूलुल्लाह जदों कलमे दी आवाज आई घर विच जलजला पैदा हो गया उन्हें आखा ओ वेख लो तेरी गल दा डर सी उयो हो गई है बाबा कहन लगा कि ओ किवें आखे बाबा सियाणिया नहीं आवाज तलहा दी पई आंदी है ये आवाज तलहा दी आवाज तलहा दी आंदी पी उन्हें आखा नहीं उन्हें आखा मुड़ सद लईए उन्हें आखा कौन है तलहा फिर कलमा पढ़िया घर दे नक्शे बदल गए घर दे माहौल बदल गया बिरा बज पे डांगा मिले उन्हें आखा सोटियां चाओ इनू सीधा करिए इन्हें कलमा पढ़ लिया ये पक्का सुन्नी हो गया पक्का सुननी हो कुंडी खुल गई बाबा बड़ा सियाना सी उन्हें आखा खड़ो जाओ पछूरो इनू ना मारा ने बाल है माता एवं पिया पढ़ता होवे हाँ उरामी ना तलहा बह इत्थे तलहा नेड़े बह गए 6 विराट डांगा लेते खड़े तलहा विचाले बैठा है बाबा अगे बहते आखे पुत्र ए की पिया पढ़ना है तलहा बोले बाबा जेड़ा कुछ सुनता पिया उही ही पढ़ता पिया
انہیں چورا میں نے ویکھو انہیں کہا لے یہ تو میرے اگو بولا کھڑا ہے انہیں جڑا کو سنتا انہیں کہا بچہ اے تینوں چھڑنا پوسی تو طلحہ بولے بابا میں چھڑن واسطے تو نہیں نہ پڑا دو میں سوالوں دا جواب الٹ دے دیتا تے تیسرا سوال جڑا بابے نے کیتا نا دھمکی لائی انہاں کہا ڈانگا ویندا پیاں آتے براواں دے آتے جے تو نہیں چھڑنا ہے نا تے اینا مار سن تیری جان بھی نکل جائے گی طلحہ نے سنیا نا بھی جان نکل جائے گی تے حضور دا غلام زمین تو ٹھیجا تے باپ دی اکھاں چاک پا کے آندا بابا کیڑی جان دی گل کرنا ہے بابا کیڑی جان دی گل کرنا ہے کہ تیری جان دی تے رو گیا کہ بابا آئے جان میں ڈی نہیں جان میں ڈی اے جان میں ڈی نہیں جان میں ڈی ہم میری جان دی جان حضور نے توحید دا جو مضمون اصل اس دا عنوان حضور نے اور بابا رب سنیا ہے پر ویکھیا نہیں رب دی پہچان حضور اور بتان دی پوجا ہو چھوڑ بابا ایمان دی پہچان حضور نے انی گل کرن دی دے رہے بوڑا کہنے لگا کہ انہوں خبردار مارنا نہیں انہوں نے کہا کیوں نہیں مارنا کہ اے پکا سنی ہو گیا انہیں انہوں نے نہیں چھڑنا بوڑے وڈا ڈیکا لایا وڈی گل کی انہوں نے کہا چورا مار دے تینوں نہیں ہیں یا سانو رکھ یا انہوں رکھ یہ ہے قربانی اسی کڑی قربانی دیتی ساڑھے کل دین تے چلنا اوکھا ہویا اوکھا ہوگا کیڑیاں قربانیاں سا دیتی ہیں حضور دے خاکے بنے تے سی باہر نہ نکلے امت نو مار جانا چاہیے اللہ اکبر انہوں نے کہا یا سانو رکھ یا انہوں رکھ طلحہ رو کے چھوٹے آئے نا بابا ایمیں نہ کر انج نہ کر بابا کہنے لگا نہیں بھرا بھی کھڑے نہیں ماں بھی آئی تو ممیاں تو سانو رکھ لے یا انہوں رکھ لے طلحہ نے رو کے بابے میں نے ویک کیا کہا بابا میں مڑتا ہی نوں چھاڑ سکنا پر محمد انہوں نہیں چھاڑ سکنا قدر پھلا دا گرج کی جانے قدر پھلا دا گرج کی جانے مردے کھاون والی قدر پھلا دا بلبل جانے ہم یا صاف دماغ والی قدر نبی دا ہم یا ایک ہی جان رے دنیا دار کمینے قدر نبی دا جان رے والے ہم یا سو گئے مدینے قدر نبی دا جانن والے سونگ ہے وچ مدینے کے دروازے تو باہر کڑ دیتا جدو دنیا تینوں چھڑ جاوے نا تو پریشان نہ ہو جدو دنیا چھڑ جاوے غربت آ جاوے نا تو ساڑھے تجربے ہو گئے سکے برا چھڑ جاندے نا برامان پکے رشتے کچی تاند دی وانگو ٹوٹ جاندے غریب برا بیٹھا ہوئے تے امیر برا گلی وچ لنگ دا پیا سی نا تے غریب بیٹھا ہو سی تے منہ موڑ جا سی جس لو ساری دنیا تینوں منہ موڑ لوے نا اس لئے اپنا منہ مدینے وال کر لوے سجنا تو بھی موڑے آئے مدینے جو آواز آئی تینوں ساری خلقت چھڑ جا سی بیت نہیں تینوں چھڑ
ہیں اللہ دھکے مار کے دروازے تو باہر کر چڑھا ایک میں انا دوجا تلکنی رستا ہمیاں کیوں کری روے سنبھالا دھکے دیونی والے باتیں آقا تو ہاتھ پکڑنے والا دکے دیون والے بہتے آقا تو ہاتھ پکڑتے آ جڑا ملکہ ہانس بیٹھا رہی ہے نا پیر وارث شاہ کمال کر چھڈی پیر وارث شاہ پیر وارث شاہ سب بولے خجے کنی یار ملن دا ملے تانا ہو جھولی پا لئیے تھلے سٹیے نا ہو جے کری یاری ہو جے کری یاری دے نامے دی ملے سونی ہوئے جھوٹا لے لئیے پیشا ہٹیے نائے لاش اکبر دی ویکھے حسین آکھے آئے گلو یار دی گلے نہیں لائی دیئے وارث سونے محمدی دے نام اتو سونی چیز ہی واری چاہی دیئے طلحہ روندے روندے گھروں باہر نکلے ہمیں واپس حضور دی گلی وال سفر کر دیتا اکھاں وچ آنسو نے سرکار دے دروازے تو علاوہ کوئی دروازہ نظر نہیں آیا حضور دے بوئے میں ٹر پے سرکار امام الانبیاء تاجدار مدینہ اپنے غلاماں وچ بیٹھے نے ان صحابی ننا صحابی واپس بھی آیا آدھائے اکھاں وچ آنسو میرے نبی نے طلحہ نو روندیا ویکھیا سرکار دی اکھاں وچ بھی آنسو آ گئے میرے نبی نے درو فرمایا طلحہ کی ہویا آئی روکیا کا سونا آج بھرا چھڑ گئے سونا ماں چھڑ گئی سونا باپ چھڑ گیا اور سونا ساری خلقت میرے واسطے مک گئی سونا تیرے دروازے تے آ گیا بس آکھن دی دیر میرے نبی دی اکھاں وچ آنسو مصطفیٰ نے بازو کھلار لے سرکار نے بازو کھلار کے فرمایا اور طلحہ آ جا محمد دے سینے لگ جا پریشان نہ ہوئی اور تینوں ساری خلقت چھڑ سکتی ہے محمد آج بھی تیرے نالے کل بھی تیرے نالے آج بھی محمد تیرے نال ہے کل بھی تیرے نال ہے پریشان نہ ہو حضور مینوں مڑ میں تواڈے آستانے تے راسا ایک صحابی انج کر کے کھڑے ہو گئے حضور میرے دو گھارے نے میں ایک گھارے نو دیتا یہ ہے قربانی یہ ہے قربانی یہ ہے اثار حضور ایک گھر میں نو دیتا فرمایا جا تیرا ہو صحابہ کہیں نے کہ طلحہ جدو حضور دی محفل میں چاندے ہیں نا تے دو زانو ہو کے بیٹھنا تے آنکھ بھی نہیں جھمکنا حضور دے چہرے تے نظر رائی رکھنی کسی آقا آنکھ تے جھمک لیا کرو نے آقا میں اے نہیں چاندہ میری محبت گوارا ہی نہیں کر دی کہ حضور سامنے بیٹھے ہونے تے میں ایک بار یہی بھی کر لوں یہ ہے قربانی وقت گزردہ گیا ٹائم گزرے گیا جس نے طلحہ بیمار ہوئے تو 3 دن ہو گیا حضور دی محفل وچ نہیں آئے تو سرکار نے فرمایا میرا غلام نہیں آیا حضور نے پتہ کروایا فرمایا جاؤ صحابی نو جاؤ
پتہ کرو ویکھا تے طلحہ منڈی تے پیا ہے تے طلحہ یا حضور دا قاصد آیا نا طلحہ منڈی تے بے اینج ہاتھ جوڑ کے آکھن لگا اوے میاں حضور نو میرا سلام آکھی تے نالے عرض کری سونا اے کیویں ہو سکدا ہے کہ میرے پیراں وچ طاقت ہوے تے میں تیرا مکھڑا نہ ویکھنا تیرا چہرہ نہ ویکھنا وا حضور مہربانی کرو جے تواڈے کول ٹائم ہوے تے 2 منٹ میرے منوں بھی گیڑا مار لینا ہائے ہائے صحابی نے جا کے عرض کی تھی حضور لگدا ہے ہوندا تا آخری ٹائم آیا سرکار نے فرمایا خاندان پورے نو چھڑ کے میرے نال پیار کردا سی تے جے اج میں نہ گیا تے کہے گا کلا میں ہی کرنا حضور تے کردا ہی نہیں چلو اندہ حال ہی پوچھ کے گلیاں دے نقشے بدل گئے اگے نبیاں دا سردار ہے پیچھے صحابہ نے ہاتھ بن کے گلی جا رہے ہیں اگو ایک صحابی پہ آندے انہاں کو سناؤ حضور کہ کدھر جاندے پہن انہاں کا طلحہ دے بیڑے بھی جاندے پہن انہاں کے مڑ دسا نہیں حضور آندے انہاں نے کونی دسا انہیں گلی دا بڑھاوا لیا تھا حضور دے پہلے پہنچن تو پہلے انہاں کا پتہ ہی طلحہ انہاں کا کی پتہ ہی تیرے بیڑے میں کون پیا آندے تیرے بیڑے میں کون پیا آندے کون آ رہی ہے اگے حضور آندے پہ رو کی کہہ دیو اچھیاں بختاں والا جندہ دل بر گھر آ جاوے واہ مقدر اس دھرتی دے جتے یار دے قدم ٹکاوے حضور آ رہے انج کر کے دروازے میں چہرہ کر کے اینا نینا نوڈی کی رہندی تیری ہوئے نانے نانو اڈی کی رہندی تیری تو کدو بھیرا پاؤنا سونے ہونے زندگی دے ساموں کی چلنے ہونے زندگی دے ساموں کی چلنے تو کدو بھیرا پاؤنا سونے کھلی رکھیے نا نینا والی باری اڈی کسانوں سجنا دی کدو آئے گی آقا دی سواری کدو آئے گی آقا دی سواری اڈی کسانوں سجنا دی اجے گلہ بیا ہوندیاں نے دروازہ کھڑکیا طلحہ دی رو تڑپی عرض کی تھی سونا دروازہ کھلا ہے سونا تے گھر دا بوا ہے او دل بھی تیرے واسطے کھلا دل بھی سونا تیرے واسطے کھلا حضور اندر داخل ہوئے ادھر حضور داخل ہوئے ادھر ملک الموت بھی آ گیا اسرائیل آ گئے طلحہ نو پتہ چل گیا ہن ٹائم نیڑے آ گیا طلحہ نو پتہ چل گیا وقت نیڑے آ گیا بس انج طلحہ نے ویکھیا تے حضور وال چہرہ کر کے آنکھیں آئے نانے نانو اڈی کرندی تیری تو کدو پھیرا پانا سونا موت نیڑے آ گئی حضور او دروازے وچ داخل رو پے تے رو کے آنکھیں سونا رو کے التجا کر دینے کہ دو گھڑیاں رکی جائے تقدیر مینوں لگیا توڑے نبھا لین دے دو گھڑیاں رکی جائے تقدیر مینوں لگیا توڑے نبھا لین دے آیا پہ جانے حوالے کر دے سائے اس جان دا مالکی آلین دے میرے نبی نے بھی اشارہ کیتا فرمایا رک جا سانو پہنچ لین دے سانو پہنچ لین دے
حضور آئے سراندی بہ گئے، صحابہ نے گھیرا پا لیا، انہیں متے دے ہاتھ رکھ کے بیٹھا ہے، حضور میرے پیروں میں طاقت نہیں تو تھوڑا اٹھ کے استقبال کرتا، اینج کر کے ہاتھ بن کے درود و سلام پڑھتا پیو، حضور نو ویکھی جا رہے، حضور پیار بڑیاں گلاں کردے پہ جواب دیتی جاندا ہے۔ بڑی دیر تو بعد حضور فرمایا ہن اسی جائیے، اگر سونا نہیں جانا نہیں جانا۔ دوسری باری بڑی دیر تو بعد حضور فرمایا ہن اسی جائیے، سونا نہیں جانا۔ بڑی دیر تو بعد حضور نے پھر فرمایا مڑ اسی ہن جائیے، حضور تسی نہیں جانا۔ 3 باری دے، ایک صحابی نیڑے ہو کے نا کان دے نیڑے ہو تو کہنے لگے کہ طلحہ کمال دی گل ہے، حضور 3 باری ہو گئے، حضور فرمان دے پر میں جاواں تو تم آنا نہیں جانا۔ فرمایا تانوں کہ دا پتا جنی دیر یار کھڑا ہے تے وہ بھی تے کھڑا ہے۔ اور سجنوں دامن مصطفیٰ نہ چھوڑنا ہے، حضور دا دامن نہ چھوڑنا، ایسے وجہ تو اسی آنے ہیں دنیا وانے ہو، کملی والے دا دامن پکڑ لو، اے دامن دنیا تے بھی کم آئے گا، قبر وچ بھی کم آئے گا، حشر دے میدان وچ بھی کم آئے گا۔ عزیز ساتھیوں، بات اجے تک مکی نہیں ہے، لمبی ہے، لیکن وقت کافی ہو گیا۔ اللہ تعالیٰ تمام دوستان دی کاوش محنت اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ سجنوں راضی بیٹھے ہو، گھاٹا تو نہیں پیا تو راضی نے جے نراض نے جے آپا مڈو شروع ہو چلنے۔ اللہ تعالیٰ تمام دوستان دیا کاوشاں محنتاں اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اور اے حاجی نذیر احمد کتنے نے بھئی؟ اچھا ماشاءاللہ۔ اور ظفر اقبال، حاجی ظفر اقبال ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تمام دوستان دیا کاوشاں محنتاں اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اور محمد علی فخر بھئی کتنے بیٹھے بیلی؟ اچھا مووی بنا دیں ماشاءاللہ۔ اچھا حاجی محمد اختر نذیر صاحب، محمد اصغر نذیر ماشاءاللہ۔ میں جوڑی چوکے سیدہ دعا کرنا یا اللہ کسے شہن دی تھوڑ نہ دے، اور صدا حضور دے غلامہ دے ویڑے آباد رہے، صدا غلامہ دے ویڑے حضور دے غلامہ دے ویڑے آباد رہے۔ تو جتھو بھی بیلی چال کے آئے نے قدم قدم تے کروٹ کروٹ تے رحمتہ برکتہ دا نزول فرمائے۔ کوئی غلطی کوتاہی ہوئی ہوئے تے معاف کرنا، چنگی مندی سجنا کو سہ باری ہو جاندی تے یار یاران دا گلہ نہیں کر دے، اصل پریت جنا دی ہیں۔ اللہ تعالیٰ تانوں سلامت رکھے، اللہ آباد رکھے۔ اللہ تعالیٰ حاجی صاحب دے والدین نو جنت الفردوس جگہ تا فرمائے، اور قبر نو تحد نگاہ وسیع فرمائے، قبر جنتی بسترے بچھونے عطا فرمائے، اور قبرانو جنت دے باغاں میں باغ بنائے، برزخی زندگی آسان فرمائے، اور باتقاضہ بشریت جو غلطیاں سرزد ہو یا گناہ سرزد ہوئے اللہ پاک اپنے حبیب پاک دے صدقے معاف فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ آئے تھے مثل بلبل سیر گلشن کر چلے، سنبھال بالی باغ اپنا ہم مسافر گھر چلے، وما علیہ الا اللہ۔ میرے آقا کا چہرہ قرآن ہے، میرے آقا کا چہرہ قرآن ہے، عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں
کہ جس نے دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی کہ جس نے دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام یا الہی صدقائے آلِ رسول یا الہی صدقائے روضہ رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول بیٹھو جی ختم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين
دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجال ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم صل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ربنا آتنا في الدنيا حسنة مولا کریم محفل دے شروع تو لے کے آخر تک جو کچھ بھی پڑھا گیا تمام ثواب تیری بارگاہ میں پیش کر، تمام ثواب تیرے حبیب کی بارگاہ میں پیش کرنا، تمام ثواب تیرے حبیب کی وسیلہ دے تمام مسلمان کو پیش کرنا. خصوصاً بالخصوص حضرت آدم علیہ السلام صلی اللہ علیہ وسلم منظور فرما. خصوصاً بالخصوص حاجی صاحب دے والدین دی انہوں پیش کرنے قبول و منظور فرما. مولا کریم مہربانی فرما جتنا بھی ثواب میرے ملک کیتا ہے تمام ثواب کا گلدستہ نظر پیش کرنے قبول و منظور فرما. مولا کریم مرحومہ دی قبر نو تحت نگاہ وسیع فرما. مولا کریم اپنے حبیب دی زلفاں دے صدقے حاجی صاحب دے والدین انہاں دی قبر نو جنت دے باغاں وچ باغ بنا. مولا کریم اپنے حبیب پاک دا صدقہ برزخی زندگی آسان فرما. قربات قاضہ بشریت جو غلطیاں سرزدوں یہاں گناہ سرزدوں معاف فرما. تو ستار العیوب ہے بد پردہ ڈال دے. تو غفار ذنوب گناہ من معاف فرما. تو ارحم الراحمین ہے مولا کریم انہاں دے حال تے رحم فرما. مولا کریم اپنے حبیب پاک دا صدقہ سانو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرما. خاتمہ بالایمان فرما. مولا کریم اپنے حبیب پاک دا صدقہ اہل خانہ تے جتنیاں بھی تنگسیاں مصیبتاں آن والیاں پریشانیاں سب دور فرما. مولا کریم رزق برکتاں عطا فرما. حلال رزق وافر مقدار عطا فرما. حرام دے لقمے تو بچن دی توفیق عطا فرما. مولا کریم تمام دوستان دسترخوان برکت عطا فرما. مولا کریم بیماران شفا عطا فرما. قرض داران قرض تے خلاصی عطا فرما. تنگ دستان تنگ دستی دور فرما. پریشانہ دی پریشانی دور فرما. مولا کریم جنہ کو اولاد نہیں نرینہ اور صالح اولاد عطا فرما. اور جنہ کو اولاد ہے نیک نہیں حضور دی محفل دے صدقہ اولاد انہوں نیک بنا. اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر. وصلی اللہ تعالی علی حبیبی خیر خلقی محمد صلی اللہ علیہ وسلم.